أرسل إلينا رسولا كاملا وجعلنا من المسلمين شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذو الجلال والاکرام دی مہربانی اور اللہ دے فضل و کمال نال اللہ دی تائید اور توفیق نال تواڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اے موقع اے مہلت بلکہ شرف نصیب ہویا ہے دعا فرماؤ اللہ ذوالجلال والاکرام ساڈا اے سننا سنانا بانا اپنا وقت خرچ کرنا اپنا سرمایہ مال خرچ کرنا اپنی بارگاہ عالی دے اندر قبول فرمائے اے پروگرام منعقد کرن والے نے جس نیت اور جس ارادے نال یہ سارا اہتمام کیتا ہے اللہ اس نو اودی نیت دے مطابق بدلہ عطا فرمائے
جلسہ برائے جلسہ، پروگرام برائے پروگرام، سنن سناون دا کوئی فائدہ نہیں۔ جلسے پروگرام ہزاراں سینکڑے دی تعداد وچ ہوندے رہ ویندے، لوگ جلسیاں وچ شمولیت بھی کردے رہ ویندے، سندے بھی رہ ویندے۔ جلسے دے پروگرام دے مکن تو بعد یہ کہیں کو پوچھیا جائے بھئی تینوں کیڑے مسئلے دی سمجھ آئی ہے، کیڑی تیری غلطی دی نشان دہی ہوئی ہے تے تو اس غلطی کو توبہ کر لئیے، تنو ایسا بندہ کوئی نہ مل سی۔ ایک جاٹ بندے نے خرید کی تھی، مغرب لے اس اپنے چھوڑ نو آکھیا بھئی پتر مسجد دے بوئے تے ونج کھلو، جیڑا نمازی نکل سی نا انہوں ادائی گھر لائے میں جو انہوں کھانا کھوئی ساں، نمازی انہوں کھوئی ساں، صوفی نو حلا او دروازے تے ونج کے کھڑ گیا، جس لے کوئی باہر نکلے انہوں آکے چاچا ایک میں ٹھہریں، نماز جماعت نال پڑھیا نا، ہاں پتر امام صاحب پہلی رکعت کیڑی سورت پڑھی آئی؟ اے تا پتہ کوئی نہیں، اکھے وقت تو گھر ون، تھوڑے جے بندے ہو گھر لے گیا، پیو دنال کاوڑیا بھئی تو کم چور کی نہیں کھیڑن تا نہیں نکل گیا، پنجی تری تا بندے ہیں مسیح تے نماز پڑھن لیتے تو 5-7 لے کے آیا کلام، اسا کیا ابا گال لے بھئی تو یہاں کہیں نماز ہی لایا، نماز تا پڑھن لے یعنی باقی پتہ نہیں کیشہ سچیں دے رہے ہاتھ بان کے، کوئی سمجھ آئیے کہ نہیں آئیے؟ بندہ درس جو سنے، وعظ جو سنے، جلسہ جو سنے، کیڑی نیت نال سنے، سواد لین واسطے، چس چاون واسطے، کوئی لفظی گرفت کرن واسطے، پرچیاں لکھن واسطے، کس واسطے سنے؟ اپنی اصلاح واسطے سنے تاکہ رب راضی ہو جائے۔ انبیاء کرام نے کیا اعلان کیتا ہاں اپنی قوم دے اندر؟ ان اریدو الا الاصلاح، انبیاء قوماں آدھن میرا جیڑا ارادہ ہے نا تبلیغ دا، اس دے وچ صرف مقصود اصلاح ہے، مستطاعت ہو جتنی میری استطاعت ہے، تے نال آدھیان وما توفیقی الا باللہ، اس اصلاح لے کم دی توفیق دینا لگوں ہے۔ بولو شاباش، جلسے تھکے ودے ہو، کچھ اللہ دا نائی مون چکٹو، فرمایا علیہ توکلت و الیہ انیب، اللہ دا رسول آگئی میں تبلیغ دے وقت بھی تھوڑی اصلاح دے وقت بھی میرا بھروسہ تے آسرا میرے اللہ تے، ایسی بے لوس اور بے غرض اصلاح ہوئے قوم دی پھر تا او دا کوئی نہ کوئی فائدہ نکل سکتا ہے۔ تجھے صرف نیت ہی ہوئے بھائی کوڑیاں سچیاں گلاں شلاں کوئی ضعیف کوئی موضوع روایتاں سنا کے تے لوگاں نو خوش کریے تے واہ واہ ہو جائے، واہ واہ تا ہو جائے گی، دکانداری بن جائے گی، ٹکر بھی چنگا مل جائے گا، فیساں بھی ستھریاں مل ویسن، تے جے ارادہ اصلاح دا نہیں اپنی پیٹ پوجا دا ہے یا اپنی واہ واہ دا ارادہ ہے، تول جہنم دی تیاری بھی نال رکھنی چاہی دی۔ اصل چیز ہے کہ وعد کرن اللہ قوم دی خیر خائی نو مد نظر رکھ کے بوے کہ میں گل او کرنی ہے جیڑی انہاں نو فائدہ دے۔
فائدہ دیون والی گل ما کلا وقفا خیر مما کثر والہا او چند منٹ بھی کافی ہوندی فائدہ دیون والی گل سونے دا ایک ماشا ہوے خالص تے رلے ہویا پورا تولا ہوے تساں کیڑا لئیسو تساں جڑے سیانے بیٹھے ہو اینکا پائی بیٹھے ہو تساں ہی بولو میں ہی پائی ہوئی تانوں خالص تے پاسے دا سونا ملے ایک ماشا تے دوے پاسے ہوئے پتل متل وچ کٹے ہویا تساں کیڑا لئیسو باویں تھوڑا ہی اگر لے کوئی تھو بولیا جنے جی 2 گھنٹے بیان ہونا چاہیے 2 گھنٹے میں کو کہیں جن دی اولاد نہیں بھئی صبح شام میں 2 گھنٹے تانوں تک جینوں عقل تے سمجھ آونی ہوندی ہے اونوں پہلے 5 منٹاں چ آ ویندی ہے سمجھ ٹھیک تے باقی ٹائم ویکھو نا 2 گھنٹے نو تو عصر دی نماز دا ٹائم بھی ختم ہو گیا مینوں تو کوئی مسئلہ نہیں میں تو سفری پڑھنی ہے میں بھی چالے تقریر روک کے تھائی 2 رکعتاں پڑھ لیساں تے مڑ شروع ہو گئی تے تساں کدے بیسو نماز عصر دی کوئی نہیں پڑھنی ہن میں تھوڑا بولا یا زیادہ تساں صرف توجہ کرنی ہے کہ میں آدھا کے یہ گل ٹھیک ہے تھکے تے نہیں نا میرے کول تو ہون آئے ہو اگنی سن کے تھکے ودے ہو اے تھوڑی جی اے گلاں وی سن لو وچوں کئی گل قراڑی وی لگے نا تے اینے سمجھو میں میل لان واسطے تھوڑا جہا کرڑا زیادہ آ گیا باقی تہاڈا نقصان نہیں اے میل بازے پرانی ہوندی نا تھوڑی جہا چٹ مارنی پوندی ہے تے نہیں لاندی تو سوٹا ہی مارنا پوندا ہے کہ نہیں بولو شاباش اللہ اکبر میرے سمیت اللہ نے ہر انسان نو کیوں پیدا کیا میں انسان تسا انسان جتنے سارے انسان اساں دنیا چ کیوں آیا اگے تھوڑے ان جن بھی ان فرشتے بھی ان کے نہیں ساڈے نال زیادہ طاقتور مخلوقاں کے ہن جن تو انج سانو لمما وچھائی رکھ دے ساڈے نال زیادہ طاقتور ہن کے نہیں فرشتے انہاں نال بھی زیادہ طاقتور ہن کے نہیں نحن نسبح بحمدک و نقدس لک لکم ہوندا پیا کہ نہیں اللہ دی تسبیح تے حمد تے تقدیس ہوندی پئی آئی کہ نہیں انسان نو پیدا کیتا انسان ایک ایسی مخلوق ہے جڑی نہ جن نہ فرشتہ ہے ایک الگ مخلوق اے دے وچ الگ کوالٹی اللہ نے رکھی ہے جن وچ شر غالب ہے فرشتے وچ خیر غالب ہے انسان وچ اللہ دو میں چیزیں رکھی ہیں شر بھی رکھے تے خیر بھی رکھے لیکن اس نو جیڑی عقل تے فہم تے شعور علی قوت دیتی ہے اور نہ جن نو دیتی ہے نہ فرشتے نو دیتی ہے ایک اور باتہ کو سبحان اللہ یہ کیوں اشرف المخلوقات ہے حالانکہ طاقتور نہیں دویاں نالوں زیادہ یہ اشرف المخلوقات علم تے عقل دی وجہ تو اد وچ اللہ نے کیپیسٹی زیادہ رکھی ہے سمجھن دی جلدی ایک شے نو پک کرنا اونوں سمجھ لینا ایسا دماغ ایسی بصیرت اللہ نے جن نو دتی ہے نہ فرشتے تے سمجھنی کیڑی شے عقل تے فہم جو دیتا کیڑی شے سمجھنی اللہ دا میرے احکام سمجھنی میرے احکام کیونکہ میں خالق ہاں ستا آسماناں تو بھی اتاں رہن والا تے اے زمین تے ٹرن والا مٹی دی مٹھ اینو میں اتنا عقل دیواں کہ کم از کم میریاں گلاں سمجھ سکے سبحان اللہ آکھیا کرو فائدہ تہاڈا سر دی انتظار سبحان اللہ نہ ڈکی رکھیا کرو اللہ اکبر اللہ فرماندا ہے میں ہر انسان لفظ ذہن وچ رکھنا ہر انسان تے ہر جن نو پیدا کیتا ہے صرف اپنی بندگی واسطے کہندی بندگی واسطے نا اپنی بندگی واسطے یہ لفظ وچ نال بولنا ہے میں انساناں تے جناں نو صرف اپنی ہی بندگی واسطے پیدا کیتا ہے ہر انسان نبی انسان ولی انسان صحابی انسان تابعی انسان شہید انسان چھوٹا انسان بڑا انسان ہر انسان نو میں پیدا کیتا ہے میری بندگی کرن
جنوں اساں عبادت آندے اس واسطے جیڑا بندگی کرے اونوں آدن عبدن اونوں کیا تھے جیڑا بندگی کرے اونوں آدن عبدن تے جیڑا صرف اللہ دی بندگی کرے اونوں آدن عبدہ اونوں کیا دن اللہ دا بندہ اللہ دا بدھا ہویا اللہ دا پجاری اللہ دا غلام عبدہ تساں ویکھ لو ساری کائنات نالو اعلی رسول ہے مگر جس ویلے اساں انہاں دا کلمہ پڑھنے ہیں پہلے کیا آنے ہیں وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اللہ کا بندہ اور اللہ کا رسول بندگی ایسا کمال ہے اور ایسا وصف ہے جیڑا ہر پیغمبر نو بھی ادا کرنا بندہ ہے اللہ دی بارگاہ تے ہن قرآن ہے ادا کہ سنن والے ہو ان اللہ ربی و ربکم میرا بھی پروردگار تے تواڈا بھی پروردگار اللہ ہے کون ہے بولو میرا رب و ربکم تے تواڈا رب کون ہے اللہ ہے ہن اگو کے پہ آتا ہے قرآن فاعبدوہ پھر تساں صرف اسے دی ہی بندگی کرو جدا کائنات جا رب ہور کوئی نہیں وال بندگی بھی کسے ہور دی کوئی نہیں ہن اگو دسیا اللہ نو رب مننا اور صرف اللہ دی ہی بندگی کرنا ھذا صراط مستقیم جینو سدھا راہ چاہیدا ہے اودے واسطے ایو راہ ہے کہ بندگی کرے صرف رب دی جدا نام اللہ ہے یہ سدھا راہ یہ کیڑا راہ ہے ھذا ایو اے صراط مستقیم جڑا نماز وچ آدے اہدنا الصراط المستقیم او کیڑا ہوندا ہے اگو آپ بندہ دسیندا ہے کہ او ہے پہلے اعلان کیتی کھلوتا ہے تے پیچھے آدا ہے اسے تے چوری رکھے مینوں ایاک نعبد و ایاک نستعین اللہ اسا وعدہ کرنے آئے بندگی ہمیشہ تائیں کلے دی کرے سائیں تے امداد بھی تائیں کلے کو لو منسائیں اے ہے چوکے صراط مستقیم لہذا اہدنا الصراط المستقیم اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم وہ خود اعلان فرما رہے قل اننی ہدانی ربی الی صراط مستقیم فرماؤ میرے پاک پیغمبر اننی ہدانی ربی میرے رب نے میری رہنمائی فرما دیتی ہے کیڑے پاسے صراط مستقیم میری اللہ نے رہنمائی فرمائی ہے صراط مستقیم والی او کیڑا صراط مستقیم ہے جیدی ایک جھلک موجود ہے دین کے یمن ملت ابراہیم حنیفا وما
بے شک اللہ یہ میرا پالنہار پروردگار فعبدو توڑے بدن دی عبادت ہوئے یا زبان علی عبادت یا مال والیاں قربانیاں یا نظرانے آزاں یا اٹے گٹے یا بکرے چھترے یا منہ نال دعاواں منگنیاں ہوئے یا بدن نال ہتھ بننا ہوئے رکو کرنا ہوئے سجدہ کرنا ہوئے طواف کرنا ہوئے باوے جھولیاں جڑیاں ہوئے باوے متھے ٹیکڑے ہوئے باوے رونا ہوئے باوے ہتھ اٹھاونا ہوئے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون یا ایوہ الناس اعبدوا ربکم بندے بن جاؤ اپنے رب دے پجاری بن جاؤ اپنے رب نو سجدے کرن والے بن جاؤ اپنے رب دے آنکھیں لگن والے بن جاؤ اپنی دعاواں دا رخ اپنے رب دے اگے کرو اپنے ہتھاں دا رخ بھی اپنے رب دے اگے کرو اپنے متھیاں دا رخ بھی اپنے رب دے اگے رکھو اپنی جھولیاں دا رخ بھی اپنے رب دے اگے کرو اپنے مال ذبح کرو یا کپڑے یا تیل چڑھاؤ یا ونڈو تے اپنے رب نو راضی کرن واسطے ونڈو اپنی زبان نال جڑا نعرہ مار حمد و ثنا والا اپنے رب دے نام دا نعرہ ماریا کر اپنی زبان نال جڑے ویلے لفظ یا رلا کے سڈے اس ویلے اللہ نو سڈیا کر یا اللہ یا رحمان یا رحیم یا حنان یا دیان یا منان یا وہاب یا غفر یا غفور یا کریم یا ناصر یا نصیر یا ودود یا فتح یا باسط یا نافع یا دافع یا رافع یا شافی یا رقیب جڑ ویلے یاد نال سدیا کر اس ویلے لہ الاسماء الحسنى فادعوا بها اللہ دے نام نال سدیا کرو بندہ میرے نام بہت سونے میرے نام دے نال یار لا کے سجنا تیرا کم ہے تے تیریاں ساریاں جولیاں بھر دینا میرا یا ایوہ الناس او انسانو اللہ اکبر دنیا چ بظاہر جو وسدے تجین نہیں بہن کرو تو چھوٹی چوئی کھوڑے چ ہزاراں لکھا میں بیندن ہنجے نا تا ستدہ مرلے تو دو ٹبر نہیں بہ سکتے شوور پر نیندہ ونجے میں وکھرا ہوں بندے کو لو سلے ٹمبا ہوئے چنگا بیر دا سنہ چلو خیر ہو بالو خیر چلو ویندے توڑی چیتے رہے سبحان اللہ کیونکہ رب دے نال اگو مقام عبد آندہ ہے رب دے نال اگلا مقام تلے مخلوق کی چوں عبدہ رب تھے اب پیونو آتے نربی سبحان اللہ یا ایوہ الناس اعبدوا ربکم او انسانوں بندگی کرو اپنے رب دی ایک کیڑا رب ہے الذی خلقکم جس نے توانو بنایا والذین من قبلکم تے توڑے پیو نو بھی او بناون والا توڑے دادے نو بھی بناون والا توڑے پردادے نو بھی بناون والا تے جنہاں دیاں خبروں تے سجدے کرنا ہے انہوں بناون والا بھی جنہاں دے جھنڈے لا کے نعرے مرے نہ انہوں بناون والا بھی جنہاں مویاں نو جیندیاں مشکل کو شاہ بنائنا انہوں بناون والا بھی جنہاں دے نا دے اٹے گھٹے دے نہ انہوں بناون والا بھی مہیا جنہاں دے نا دے ہاڑے تو فیل دے نہ انہوں بناون
والا بھی میں ہاں جنہاں نو دھیاں تے پتر تے بارش تے صحت دیون والا بنائنا ہے انہاں نو بناون والا بھی میں ہاں جے میں نہ بناواں انہاں دا اپنا وجود موجود بھی نہیں عدم دے اندر رہ جائے عدم وچوں وجود دے اندر نہ ہون وچوں ہون دے اندر لے آون والا میں پڑھے لکھے نو تو میری گل جلدی سمجھ آندی پئی ہوسی سبحان اللہ اللہ فرمان لائے جیڑا عدم وچوں وجود دلائے شے بھی کوئی نہیں حلواتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سمیعا بصیرا اللہ دا پانی دے کے چواکا تینو جاندہ بھی کوئی نہیں جی تو کتھے رہنا ہے من بین صلب و ترائب میں دو جائیں تو تینو ہک جاتے کٹھا کیتا والوی تیرا پتہ کوئی نہیں ہے چھوئے کے چھوڑے میں بیزہ بڑا دیتا تیرا ایکس تے وائی جرافین دا مجموعہ بن گیا والجڑ ویلے بیزے نے ایک دوے نو جپا مار کے انڈا بنایا ہے اللہ دا میں دا خون بنا دیتا خون دا گوشت بنایا گوشت دی ہڈیاں بنائیاں ہڈیاں تے دوبارہ چولا گوشت دا چڑھایا اللہ فرمان لے ثم انشأنا خلقا آخر میں فائنل ٹچ لایا تینو تیری اکھ تے نک تے قد تے بت تے لک تے ہوٹ تے دند میں تجویز فرمائے جڑے ویلے سارے تجویز ہو گئے اللہ فرمان لڑ من لے او قبراں تے ڈھانا لیا من لے او تے گھٹے مویاں نو دیون والیا فتبارک اللہ احسن الخالقین جڑا بناون والا ہے ونیاون والا بھی ہوئے جڑا دیون والا ہے لون دا حقدار بھی ہوئے تیری گاں بنائی میں تیری مجھ بنائی میں تیری ڈاچی بنائی میں تیری بکری تے دنبی تے بھیڑ بنائی میں تے دودھ لے کے مخلوق دے نا تے ودا ونڈا لے میریاں دتیوں یا چیزاں تو بھی میرا بنایا ہویا تیرا دودھ اللہ جانور بھی میرا بنایا ہویا اللہ فرماندہ وفا کیا تم ابا گاہ تے پٹھے بناون والا بھی میں آپا متاع لکم والانعامکم تیرے ڈنگراں دا بھی روزی دا سامان بنایا تیری روزی دا بھی سامان بنایا تینو بنایا تیرے پیو نو بنایا تیرے پوتر نو بنایا تیرا پوترا بنایا تیری نسلہ چلائیاں 10 مہینوں انہا سارے کماں وچ اور کئندہ حصہ ہے جو دیکھا چاہ کے ودا کی گئی اور لٹا غیرہ دینا دیا اور دیکھا غیرہ دینا دیا جڑا کچھ میں بنایا تینو دیتا ہے ایتے وچ مینوں دس ارونی مالا خلقو ذرا ایک ذرات چاہ کھلایا جدا میں نہ بنایا ہوئے تو کہے تیرے بابے بنایا ہوئے جدا ہر شہدہ خالق میں رب میں رازق میں مالک میں تول تیریاں دتیوں یا چیزاں لون دا حقدار بھی میں سمجھ آندی پئی ہے موٹیاں موٹیاں گلاں سبحان اللہ شکر جی تانوں سمجھ آندی پئی اللہ اکبر اللہ اکبر یہ مقام بندگی دا کے ڈال ہے تانوں کو پتہ جلے بندہ اپنا متھا تے سر سجدے چ رکھدا ہے حدیث آتی ہے اس لئے اللہ دی رحمت علی جھولی چاویدا ہاتھ بانتے کھڑا ہویا ہے اجاں کھلوتا ہے والوی اللہ نو بڑا پیارا پہ لگدا ہے کیونکہ میرے کو ہاتھ بان لے
طاقتور دے اگو آتے ہو میرے ہاتھ کھڑے آتے ہو کہ نہیں میں تو بھئی ان دے نال لڑ سکدا میری ہمت ہاتھ کھڑے اس لے کرین دن جلے اپنے آپ نو کمزور من لوی ہاتھ گوڈے جے پھدی بیٹھے تو چھوڑ دیو ایک باری گوڈے کی دائی نہیں ویندے کوئی واقعہ تو میں لائے دے ساتھ گوڈے نہیں بھج دے کی دائی یہ سلے بندہ صدہ آیا وضو کیتا تے ہاتھ کہیں دے اگو کھڑے کریں دا منہ کی دے قبلے ہاتھ کھڑے کیتے میں کچھ نہیں سونے اللہ اکبر تو ہی سب تو بڑا میں کائشہ ہے اس لئے یہ اللہ نو بڑا پیارا لگتا ہے کہ اللہ دے گو ہاتھ بدھی کھڑا ہے اللہ دے گو اپنی آج یہ تو اللہ چاہتا ہے کہ تسا آج یہ ہو تے آج نہیں بھی کھائی کرو آکڑنا میں نہیں بھی کھائی کرو آج نہیں بھی کھائی جڑ ویلے ہاتھ بن لے آئے ہن اللہ دیاں حمداں سناواں بیان پیا کریں دا سبحانک اللہم و بحمدک اللہ تیرا کوئی شریک نہیں و بحمدک سر کمال تیرے و تبارک اسمک تے برکت والا نامی تیرا و تعالی جدو کا تے تیری جد تے بزرگی بڑی آلہ ہے اے اللہ آلیہ دا میں اعلان پہ کرنا وَلَا غیروں کا لہذا پوری کائنات دلر تیرے علاوہ کوئی حاجت روا کوئی نہیں کوئی مشکل کشا کوئی نہیں اللہ لہذا میں اڑگا کے پیا تعریفہ کرینا بسم اللہ اعوذ باللہ تے بسم اللہ پڑھن دے بعد آدھا الحمدللہ رب العالمین ساریاں حمداں سارے کمال ساریاں تعریفاں پتر دے وردہ کمال بھی للہ برشہ دے وردہ کمال بھی للہ روزیاں دے وردہ کمال بھی للہ الحمدللہ پڑھ دے ہو نماز پڑھ دے ہو جڑے پڑھ دے ہو ہاتھ کھڑا کرو جڑے نہیں پڑھ دے ہو تکلیف نہ کرو یہ کول مارن دا کیا فائدہ جڑے پڑھ دے ہوئے کرو میں کوئی تھے توڑے خلاف مقدمہ پیا کرے نا جڑے پڑھ دے جٹھے نہیں حولولو تھوڑے ہو گئے اللہ اکبر اللہ اکبر تو ہور کیتا کہ اللہ جو آکھئی میں تینوں بنایا اپنی بندگی واسطے تو سمجھیا بشیر نماز روزہ بندگی ہائی تا اللہ دا ہر حکم مننا بندگی ہائی مگر اسے نماز روزے نو اپنی عقل دے مطابق تو سمجھیا بس ایہ بندگی تو اوہی لی کر سکیا باقی دے احکام تے کتھے پورا ہیں تے 114 صورت ہیں اللہ دا ہر حکم مننا بندگی ہے صرف نماز پڑھنا بندگی نہیں صرف روزہ رکھنا بندگی نہیں اللہ دا ہر حکم آوے تے بندہ سر جھکا لے تے من لے اے بندگی ہے تو آکھیا صرف نماز بندگی ہے پر اوہی نہ قائم کر سکے اوہ نماز ہی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد والکفر ترک الصلاۃ بین العبد بندگی کرنا لیتے کافر دے درمیان جڑی شاہ نمایاں فرق دسیندی نماز دا چھوڑ دے بڑھائے جڑا پڑھ دا کھلائے او دے بارے تائیں نہیں آنکھ سگیندہ جو اس بندگی کر لئیے کیونکہ ہو سکتا ریاکاری نال پڑھ دا پہ ہوئے تے جڑا نہیں پیا پڑھ دا او دا تا پکے جو بے ایمانے اے رب دی بندگی علی پاسے آیا بھی کوئی نہیں من ترک الصلاۃ متعمدا فقد کفر جڑا بندہ جان بوجھ کے نماز ترک کیتی رکھدا ہے اس بندے دا ایمان سلامت نہیں رہ سکدا اللہ دے پاک پیغمبر نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ لوگو جڑے ویلے میں پریشان بیٹھا ہوا مینوں کافراں لے پاسوں کوئی الزام یا تنگیاں میں اس ویلے میں اٹھ کے اللہ دے اگے ہاتھ بن کے نفل نماز چا پڑھا میرا دل بھی ٹھنڈا ہو ویندا تے میرے غم بھی سارے دور ہو ویندے
فرمایا الصلاۃ عماد الدین، اللہ دے اگے بندگی دا اظہار کرنا، ہاتھ بننا تے ول میاں زیادہ دورہ ہویا رکوع دے اندر، ول اگر رکوع تو زیادہ دورہ بنائی سجدے دے اندر، مگر سجدے تو پہلے سدھا کھڑا ہو ویندا ہے۔ شریعت دا اعلان کر، پہلے سانو دسی ون جو تیریاں حمداں سناواں سنن والا کون ہے؟ نہیں سمجھ آئی؟ ہاتھ بدے پہلی حالت بندگی دی، رکوع کیتا پہلے نالو زیادہ دورہ ہویا نا، دوئی حالت ہن اگو اکا سر رکھنا آئی زمین تے تا اکا عجزی، مگر شریعت دی سر زمین تے پیچھے رکھے پہلو سدھا ہو، پہلے سدھا ہو۔ اچھا جی، یہ اگو رکوع تو بعد تکرنا تا سجدہ آئی میں، جویں قیام آئی وقت ادھا نیو گیوں ہن پورا نہیں ہونا، وقت پچھا ہٹ کے مڑ سدھا، ہاں ہاں پیچھا سدھا ہو۔ پہلے اے دس سنن والا کون ہے؟ پہلے اے دس غائبانہ ما فوق الاسباب تیریاں دعاواں تے اے حمداں سناواں سنن والا کون ہے؟ کوئی باپ ہے یا اللہ ہے؟ ان نمازی کو پوچھیندا پہ ہے، انہوں کھیندا اعلان کر، سمع اللہ لمن حمدا، سمع اللہ لمن حمدا، سن لیا اللہ نے ہر اس بندے دی گل جائیں او دی تعریف کی دی، ہون سر سجدے چ رکھ تے آق سبحان ربی اللہ، شریکاں کو لو پاک میرا رب جڑا سب تو اعلی ہے۔ اللہ فرماندا ہے اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، لہذا تساں بھی اعلان کرو جو میں بھی اللہ دی بندگی کرن والا، قل ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ ولکن اعبد اللہ الذی یتوفاکم وامرت ان اکون من المؤمنین۔ قرآن ہے نا، قرآن سنیا کرو، گپا نہ سنیا کرو، جس مجلس وچ گپا ہوویں تے قرآن نہ ہوے اتھوں اٹھی آیا کرو، یہ ٹھیک ہے کہ نہیں؟ تساں قرآن دے پابند ہو، گپاں دے پابند نہیں، اب بولو تو صحیح، یہ گل ٹھیک ہے؟ ساڈے واسطے ساڈی مذہبی کتاب کیڑی ہے؟ یہ قرآن ہے، تہنوں ہی پاک کے نا، میرے تو خیر ہاتھ ہے واقعی یہ قرآن ہے، یہ بظاہر چھوٹی جی کتاب ہے، یہ ساریاں کتاباں دی سردار۔ اچھا سنو، یہ تسا پیچھے لکھوائیے نا کاغذاں تے، اے محمد دے دل تے نازل ہوئی، جی میں کتاب بے مثال انہیں پیغمبری بے مثال، جی میں کلام بے مثال انہیں امام بھی بے مثال، جی میں قرآن بے مثال انہیں سناون علی زبان بھی بے مثال، نہ محمد دی مثال ملے نہ محمد تے اترے ہوئے کلام دی مثال ملے، ایڈی خوش نصیب قوم جنہوں بے مثال رحمتہ ملن تے واتی دھکے کھاوے تے تھڈے کھاوے ہوراں پاسے، اور تینوں ہدایت ملنی یہی تا اسے قرآن تو جڑی محمد سینے تے نازل صلی اللہ
یہ کوئی صرف یہ نہیں بھی حافظ پڑھنی ہے عبد القادر یا صرف میں پڑھنی یا ساڑھے امیر صاحب مولانا قاسم نظامی صاحب پڑھنی یہ سارے واسطے حیران ہو بیٹھے نہیں میں تو بقایا لینا ہوں یہ میں کو واتو گال کر بیٹھا ہوں یہ سارے واسطے فرض ہے نہ پڑھنا پڑھتے ہوں دیو اگے میں نے کہیں آکھیا بے استاد جی یہ جڑا نا پورے مجمع دے جلے تساں یہ گل پوچھ دیو نا تو لوگ کوڑ تو ہی ہاتھ چا کھڑے کریں دن ایک ہی دن تواڈے کھاتے چ نہ لکھیا بنے بھئی اس واسطے ہاتھ جنے کھڑے نہ کرائے کرو تو میں کدا تانوں آنا بھئی جڑا نہیں پڑھدا رہندا او بھی ہاتھ کھڑا کرے میں تو صرف اے آنا بھئی پڑھدے رہندے ہو کہ نہیں جڑے پڑھدے ہو او بھی ہاتھ کھڑا کرو درو خدا دی نے دعا نہ کریا پڑھدے ہوندے ہو نا ہن جڑے پڑھدے ہو میں تانوں ایک محنت کرے نا پڑھدے تو ہو اینو ترجمے نال پڑھیا اینو بولو یار اے میری نہیں کتاب میرے دھڑے دی نہیں کتاب یہ کہیں دی کتاب ہے میں تو انہوں اس گل دی پیانا نا بھئی اینو پڑھیا کرو اللہ دی کتاب پڑھیا کرو یہ کہیں دھڑے دی کتاب نہیں یہ ٹھیک ہے گل سبحان اللہ چلو جی جیڑا پڑھ نہیں سکتا سن تو سکتا نا بازی انہوں سن نہیں گوارا نہیں طبیعت انہوں دی خراب ہوئی بیٹھی ہوتی خدا دے بندے ہو او تو میں توڑے واسطے بیٹھا کام کرنا جیڑے پڑھ دے تو پڑھ لی سن تسیں جڑے نے پڑھ سکتے طبیعت ٹھڈی کر کے سون تے لیا کرو ہن ویکھ میں تینوں 18 نبیاں دی گل پہ دسینا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اے اللہ دے او بندے جڑے ایمان لے آئے تھے ایمان دے اندر بندگی دے اندر ملاوٹ نہیں کی تھی بندگی خالص کہیں دی کریں دے رہے اللہ فرماندہ لَهُمُ الْأَمْنُ وَهُمْ مُهْتَدُونَ اللہ دا جڑے ایو جے لوگن اولائک لہم الامن ایو جے واسطے اسا امن دی گارنٹی پہ دینے آئے قیامت والے دن انہوں کوئی خوف کوئی حزن و ملال کوئی دڑکا کوئی سزا نہیں ملنی کیوں وہ دی وجہ وہم مہتدون جڑے شرک نہیں کریں گے اللہ دی بندگی دی اندر ملاوٹ نہیں کریں گے او بندے عمل نال ہونے اوہ ہدایت یافتہ ہونے ہیں وَتِلْكَ حُجَّتُنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نرفع درجات من نشاء إلا ربك حكيم عليم ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون كذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم
ومن ذریاتہم وإخوانہم واجتبیناہم وہدیناہم إلی صراط مستقیم ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم ما كانوا يعملون. سبحان اللہ. ہوں نعرہ ٹھیک مارے میرے نعرے دا تو رولا ہی کوئی نہیں یہ دا رولا اٹھو کیا کرو. اللہ اکبر سبحان اللہ. 18 نبیوں دا اللہ نام لے کے آکھیا ہے 18 نبی. اللہ کے فرماندا ہے یہ جتنے میرے نبی اللہ فرماندا ہے وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ انہاں نو چنیا وی اساں تے انہاں دی رہنمائی وی اساں کیتی. اللہ فرماندا ہے انہاں دے کئی والدان تے کئی پتر ہان کنہاں دے بھائی نبی ہان. اللہ فرماندا ہے وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ اللہ فرماندا ہے اساں چنیا انہاں نو راہ وکھایا تے کیڑا وکھایا الی صراط مستقیم انہاں نو صراط مستقیم وکھایا. اللہ دے ذالک ھدی اللہ اللہ ہی دی بندگی کرنا ادھج ملاوٹ اللہ دا ایت ہدایت ہے. اللہ ہی دی بندگی کرنا کسے دی ملاوٹ توجہ ہے. ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ میرے بندیاں وچوں جنوں میں اے ہدایت دیواں میری مرضی. اللہ فرماندا ہے جڑے میرے 18 رسولان ولو اشرکوا اگر انہاں دے وچوں کوئی ملاوٹ چا کرندا لحبط عنہم ما كانوا يعملون. عمل برباد کر دیندا. حالانکہ نبیاں کیڑا شرک کرنا ہوندا نبی تے شرک مٹاویں آندے مگر سختی کتنی ہے. اللہ دا جیڑا میری بندگی وچ ملاوٹ کرے بھویں کوئی بھی کرے میں اودے سارے عمل نمازاں گئیاں روزے افحسب الذین کفروا ان یتخذوا من عبادی اللہ فرماندا ہے جیڑا میرے بندیاں وچوں کینو حاجت روا بنا لوے. اللہ فرماندا ہے او تے اساں سارے عمل برباد کر دینے آئے. اے او جیڑا بندہ اے خیال ودا کرندا ہے کہ میں یوسنو نہ سنا میں نیکیاں ودا کرنا حالانکہ اللہ دے ذل سائیہم فی الحیات الدنیا او دے سارے عمل اتھائی دنیا چ برباد ہو ویندے ہیں. اگلے جہانو دا عمل آندائی کوئی نہیں تے فلا نقیم لہم یوم القیامت وزنا.
میزان ترازو تا اساں او دے واسطے رکھسائیں جیندے عمل حسن تا تولیے بھئی نیکیاں کتنی انتے تے جیندی اگاں شے وی کوئی نہیں اتھاں ہی سڑ گئی اللہ دی بندگی وچ شریک کریندا رہیا اللہ دا میں قدمنا الی ما عملوا من عمل فجعلنا هباء منثورا او دے سارے عمل ساڑ کے سوا بنا کے ہوا شرک دے ہوندیاں کوئی نیکی قابل قبول اے گل یاد رکھنی ہے کہ اللہ دی بندگی دے اندر کہیں ہور نو شریک نہیں کرنا ویکھو کمال نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادت کر دے تے وال جڑے ویلے ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیاں اے اللہ دے پاک پیغمبر جی تواڈے پلے تے کوئی غلطی خطا ہے بھی کوئی نہ اتنی لمبی رات قیام کیوں کر دے ہو اللہ نے تے تواڈے بارے اعلان کر دیتا ہویا ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر تاڑے نیڑے تے کوئی اللہ نے گناہ آن بھی نہیں دیتا وال کیوں اتنی عبادت کر دے ہو اللہ دے پاک پیغمبر جواب دے دے ہیں میرا اے دل آتا ہے افلا اکونا عبدا شاکرا للہ عبدن شاکرن میرا دل لادا ہے میں کو گناہ بخشاؤن واسطے نہیں عبادت کریں دا میرا دل لادا ہے قیامت والے دیں اللہ دی بندگی کرنا لیں دی فہرست وچ سب تو اتے میرا نام یہ بندگی عبدہو و رسولہو شان تے بڑی بے مثال مگر پیغمبر دی رسالت تو پہلے اسا اقرار کرنے ہیں کہ اللہ کا بندہ اور اس کا رسول بڑی شان میں اگر اتھے ہوں اج بیان کرنے شروع کر دے وہاں وچے ساری رات گزر جائے پیغمبر دی شان دا مقام پورا کتھے بیان ہو سکتا اج چھوٹا لیا اے مسئلہ آئی کہ انسان دے ذمے کیا ہے جیڑا بھی انسان ہے او دے ذمے بڑی شان ہے لیکن عبدیت نہ لے سبحان اللذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير جڑے ویلے گئے اتاں تو بھی اللہ دے بندے جڑے ویلے آئے تو بھی اللہ دے بندے اللہ دا کل کنتم فی ریب مما نزلنا علی عبدنا مقام عبدیت انو اولیت حاصل ہے پہلے اللہ کا بندہ تے پیچھے اللہ کا بولو اللہ دی بندگی اے انسان دا فخر ہے اللہ دی بندگی جنوں نصیب ہو جائے او اللہ دا شکر ادا کیتا کرے کہ مینوں بندگی نصیب ہو گئی ٹھیک ہے
تے اللہ دے پاک پیغمبر سبحان اللہ دے پاک پیغمبر دی حیات طیبہ ساری دی ساری اللہ دے احکام دی بندگی وچ گزری ہے. میں اگے بھی عرض کیتا ہے کہ صرف نماز قائم کر لین نال بندگی دا حق نہیں ادا ہوگا. اللہ دے ہر قرآن وچ اللہ نے جو بھی حکم دیتا ہے ہر حکم دی اطاعت کرن نال اللہ دی تاں بندگی دا حق ادا ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے قرآن سنایا. اللہ دے ہر حکم نو اعلان فرمایا تے عام فرمایا تے بیان فرمایا. ہن بندہ اگر کوئی تاریخ لکھن والا بھی لکھے, کوئی تعریف کرن والا بھی تعریف کرے, کوئی سیرت لکھن والا اصحاب السیر جڑے ویلے لکھے, ہر بندے نو پتہ ہے اللہ دے پاک پیغمبر دی سیرت قرآن نال, اللہ دے پاک پیغمبر دی طبیعت نصیحت وصیت حقیقت بھی قرآن نال, اللہ دے پیغمبر دا سفر تے حضر بھی قرآن نال, بطن تے ظاہر بھی قرآن نال, بر تے بحر بھی قرآن نال, نظر تے بصر تے فکر تے فقر تے عجز تے فخر بھی قرآن نال, پیغمبر دا خطاب ایام صحاب بھی قرآن نال, پیغمبر دا خطبہ تے عروہ تے اسوہ تے عمدہ تے قدوہ بھی قرآن نال, پیغمبر دی نماز و آواز و دل دا گداز بھی قرآن نال, پیغمبر دا دیکھنا تے سمنا تے جاگنا مسکراونا بھی قرآن نال, پیغمبر دی تعلیم و تنبیہ و تنویر و تطہیر و تجوید بھی قرآن نال, پیغمبر دی ترقی تسلی تجلی تدلی تجلی تحری بھی قرآن نال, پیغمبر دا اسم تے جسم تے رسم تے قسم تے قسم بھی قرآن نال, پیغمبر دا لطف تے وجہ تے رسم لسان و بیان بھی قرآن نال, پیغمبر دے عینین بھی قرآن نال, پیغمبر دی لسان و شفتین بھی قرآن نال, پیغمبر دا تصرف تعبد تجوز تلطف تشرف بھی قرآن نال, پیغمبر دا ایمال و تفصیل بھی قرآن نال, پیغمبر دا ابلاغ و تبلیغ بھی قرآن نال, پیغمبر دا اکرام و تکریم بھی قرآن نال, پیغمبر دا انذار و تنذیر تبشیر بھی قرآن نال, پیغمبر دا اجمال و تفصیل بھی قرآن نال, پیغمبر دی حکمت حکم بھی قرآن نال, پیغمبر دی نعمت نعم بھی قرآن نال, پیغمبر دی نسبت عصبت قسمت جذبہ بھی قرآن نال, پیغمبر دی رسالت ولایت صدارت امارت بھی قرآن نال, پیغمبر دی نبوت مروت سروت ابوت بھی قرآن نال, پیغمبر دا جنگ تے امن بھی قرآن دے ذریعے نال, پیغمبر دا پیار و اقرار بھی قرآن نال, پیغمبر دا دور و ادوار بھی قرآن نال, پیغمبر دا نور و انوار بھی قرآن نال, پیغمبر دا سر و اسرار بھی قرآن نال, پیغمبر دی موج و بہار بھی قرآن نال, پیغمبر دی لیل و نہار بھی قرآن نال, پیغمبر دی حنین تے فجر تے بدر تے صدیق تے عمر بھی قرآن نال, پیغمبر دا حبی و تکی و ولی و عثمان و علی بھی قرآن نال, پیغمبر دا نظم و نظام قیام بھی قرآن نال, پیغمبر دی امامت صدارت بھی قرآن نال, پیغمبر دی حجت لجت بھی قرآن نال, پیغمبر دا بفرت جمعت لمت سنت ملت ملت بھی قرآن نال, پیغمبر دا حسن و جمال بھی قرآن نال, پیغمبر دا فکر و خیال بھی قرآن نال, پیغمبر دا ماضی تے حال بھی قرآن نال, پیغمبر دا یعول و مال بھی قرآن نال, پیغمبر دا مال و منال بھی قرآن نال, پیغمبر دا علم تے عدل تے اصل تے وصل بھی قرآن نال, پیغمبر دا عزم و بزم و جزم و نظم بھی قرآن نال, پیغمبر دا حد ید خد جد بھی قرآن نال, پیغمبر دا حسب نصب جذب قسم بھی قرآن نال, پیغمبر سارا قرآن نال تے قرآن سارا بھرے محمد دی شان نال. توبہ یہ ہون خلاصہ نکلے اللہ اکبر. اچھا چلو ٹھیک ہے بھائی جی میں تھوڑی مرضی ہے. سبحان اللہ بندگی کے دی کرنی بولو وہ شان تا بڑی ہے اللہ دے نبی, مقام تا مکھنے چ نہیں آندا, مگر الوہیت ربوبیت دے اندر کوئی بھی اللہ دا شریک ہے. عبادت بندگی عاجزی تذلل انکساری اپنے مال نال اپنی جان نال اپنی زبان نال کہندے اگے کرنی. آخر دعوانا ان الحمدللہ.
دعا کریے بھئی اللہ پاک قبول فرمائے محنت. بسم اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام عذب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء. حب لنا كل المسلمين والمسلمات والمؤمنين